الحمد لله. رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأزواجه وأولاده وعلماء ملته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء، يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ کوئی زبان خاموش نہ رہے، دل لا کے درود، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول۔ سب تے کرم کماون والے آ گئے نے، سب تے کرم کماون والے۔ مل کے، مل کے۔ سب تے کرم کماون والے آ گئے نے، سب تے کرم کماون والے آ گئے نے، سب نوں سینے لاون والے آ گئے نے، سب تے کرم کماون والے آ گئے نے، سب نوں سینے لاون والے آ گئے نے۔ کیا حلیمہ نے مولا شکر تیرا، کیا حلیمہ نے مولا شکر تیرا، ساڈے لیکھ جگاون والے آ گئے۔ ساڈے لیکھ جگاون والے آ گئے نے، سب تے کرم کماون والے۔ ہن طوفاناں دی نہیں پرواہ سانوں، ہن طوفاناں دی نہیں پرواہ سانوں، بیڑی بنے لاون والے، جی او بیڑی بنے لاون والے آ گئے نے، سب تے کرم کماون والے، سب تے کرم کماون والے آ گئے نے۔ ہوگنہارو نکے نکے نہ ہویو جے، ہوگنہارو نکے نکے نہ ہویو جے، امت نوں بخشاون والے آ گئے نے، امت نوں بخشاون والے آ گئے نے۔ نوری خاکی سب رہ گئے اک پاسے، نوری خاکی سب رہ گئے اک پاسے، رب نوں وی من بھاون والے آ گئے نے، رب نوں وی من بھاون والے آ گئے نے، سب تے کرم کماون والے آ گئے نے۔ سو گلاں دی اکو گل کراں فیضان، سو گلاں دی اکو گل کراں فیضان، ساڈی بات بناون والے آ گئے نے۔ دل لا کے کہہ لے، ساڈی بات بناون والے آ گئے نے، سب تے کرم کماون والے۔ اللہ دی حمد و ثنا توں بعد لاتعداد درود و سلام امام الانبیاء، حبیب کبریا، شب اسریٰ کے دولہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد بانیِ محفل، عاشقِ رسول، گدائے سیدہ زہرا بتول، بھائی شبیر حسین، ایہہ محفل سرکار دا ذکر کرا کے، محفل سجا کے، سانوں ساریاں نوں بلا کے، لنگر پکا کے، ایصالِ ثواب دی محفل سجائی۔ اللہ پاک ایہدے گھر تے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ جتنے بزرگ، جتنے نوجوان، جنہاں راہواں توں چل کے آئے ہو، میں ملک تہاڈے راہواں تے ہتھاں دیاں ہتھیلیاں وچھاواں تے فیر وی حق ادا نہیں کر سکدا۔ جنہاں راہواں توں چل کے آئے ہو، میں تہاڈے راہواں تے پھلاں دیاں پنکھڑیاں نچھاور کراں تے فیر وی حق ادا نہیں کر سکدا۔ جنہاں گلیاں تے بازاراں دے وچوں تساں چل کے آئے ہو، میں ملک اتنی ہی عرض کر سکنا کہ جیہڑی تہاڈے قدماں نال خاک لگی ہے، میں اس نوں بوسہ دیواں تے فیر وی حق ادا نہیں کر سکدا، کیونکہ تسی میرے آقا کریم دے غلام بن کے آئے ہو۔ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔ جیہڑی تہاڈے سامنے اللہ دی پاک کلام وچوں تلاوت بیان کرن دی سعادت نصیب ہوئی، اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اور سانوں ساریاں نوں اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے ذمے جیہڑا موضوع میرے بھائی شبیر نے لایا ہے، انہاں کہیا اساں بیٹی دی شان سننا چاہنے ہاں، بیٹی دی شان سننا چاہنے ہاں۔ اللہ پاک میرے مسلمان بیٹیاں، میریاں ماواں بھیناں نوں عزت اور چادر تطہیر دا سایہ نصیب فرمائے۔ للہ ملک السماوات والارض۔ توجہ میرے ول ہن۔ او بادشاہ ہے، او مالک ہے، او خالق ہے، او جبار ہے، او قہار ہے۔ او ساری کائنات دا رب ہے، ساری بادشاہی اوہدی ہے، زمین و آسمان تحت الثریٰ توں لے کے لامکان دیاں بلندیاں تک جو کچھ ہے، جو کچھ بنایا ہے، ساری دی ساری بادشاہی اللہ دی ہے۔ ہن اتنی کوشش کرنی ہے، میں کدی غصے نال وی نہیں کسے نوں بولیا، کیونکہ میرے توں صاحب ہو، ہو سکدا ہے میرے نالوں زیادہ علم والے بیٹھے ہوو۔ میں جیہڑا فقرہ بولیا، میرے واسطے اوہ ہے کہ میں گلیاں دے ککھاں توں ہولا انسان ہاں۔ میں خطیب بن کے نہیں، میں فقیر بن کے آؤنا۔ جتھے وی آنا، جتھے وی جانا، 3 گھنٹے 4 پہلے آ کے بہہ جانا، خطیباں دا کم نہیں ہوندا۔ میں اتنی کوشش کرنا، بس تسی بڑی وڈی وڈیاں محفلاں کراندے ہو، مینوں پتہ ہے ڈھپراں والے بڑے مشہور ہو، تے ایتھے پیر فیض الحسن وی فیض ونڈدے پئے نیں، تے مولوی نوں سنن دا وی ڈھنگ ہونا چاہیدا ہے۔ مولوی نوں بلایا جاندا ہے، مینوں سدیا جے، میں ڈیمانڈ نہیں کردا، ایہہ وی ذہن وچ رکھنی ہے۔ نہ میں اکاؤنٹ ہی مکانا، تے 50,000، 60 تک وی منگاں تے مینوں ڈھی جاندا، اتنا وی میری رینج ہے، اتنا ڈھی وی جاندا ہے، میں منگاں تے، لیکن نہیں منگدا، میں اوہدی رضا واسطے پڑھدا ہوناں۔ تے جے بندہ سد کے وی تے چپ کرے تے ٹھٹ نہیں، تسی انشاءاللہ تہانوں بولن دی ہوش وی نہ رہوے گی۔ جیہڑا موضوع دتا جے، اس سینے وچ میں ٹھنڈ پا کے جاواں گا۔ مجمع تیرا ضرور تھوڑا ہے، لیکن مینوں صرف عاشق رسول اک وی مل جائے تے میرے واسطے کافی ہے۔ او مالک ہے، توجہ، للہ ملک السماوات والارض۔ او مالک ہے، او خالق ہے، او جبار ہے، او قہار ہے۔ جس تینوں اکھاں دتیاں، زبان دتی، جس تینوں خوبصورت بدن دتا، جس تیری مشینری اندر فٹ کیتی، ساہ اتے تے باہر آؤندے نیں، کڈے سوہنے چشمے عطا کیتے جنہاں نال ہر چیز ویہنا ہے، کنے سوہنے کن عطا کیتے نیں جنہاں نال گل سن لینا ہے، کتنی تیری زبان پیاری دتی جیہدے نال چیزاں نوں چکھنا ہے۔ پھر اس مالک دا ناں جس وقت لویں، سینے چ ٹھنڈ پینی چاہیدی ہے۔ تے رب کریم وی آکھے، ویکھو اے فرشتیو، ڈھپراں دے وچ محفل میرے محبوب دا ذکر ہو رہیا ہے تے ناں میرا لے لے کے بندیاں دا سینہ پیا ٹھردا ہے۔ للہ ما فی السماوات و ما فی الارض۔ زمین و آسمان دا بادشاہ، او خالق ہے، مالک ہے۔ میرا رب نہ چاہے، ساری دنیا وی چا لے، اک درخت دا پتا نہیں گر سکدا۔ تے جنوں او عطا کر دیوے، جنوں عطا کر دیوے، یخلق ما یشاء، جو چاہے او پیدا کر سکدا ہے، اوہنوں ڈکن والا کوئی نہیں۔ جو چاہے چیز پیدا کر سکدا ہے، اوہنوں ڈکن والا کوئی نہیں۔ یہب لمن یشاء اناثا۔ جیہڑے بندے اعتراض کردے نیں نا، جیہڑیاں ماواں، بھیناں، سساں اعتراض کردیاں نیں، لے نی تیرے ول تے ترے بچیاں ہو گئیاں، چوتھی کیوں آئی ہے؟ اللہ دا قرآن، اللہ دے قرآن دی اک آیت دا وی جیہڑا منکر ہویا، اسلام توں فارغ ہو گیا، اوہدا تعلق نہ مسلمانی نال رہیا۔ اللہ جویں چاہے پیدا کر سکدا ہے، جنوں چاہے بچیاں عطا کر دیوے۔ یہب لمن یشاء، جویں چاہے، جو چاہے پیدا کر سکدا ہے۔ اللہ چاہے تے بچے پیدا کر دے، اللہ چاہے تے بچیاں پیدا کر دے۔ ایہہ اس مالک دی ونڈ اے، ایہدے چ شکوہ نہ کریا کر۔ تیرے گھر دو بیٹیاں ہو جان تے توں در در دیاں ٹھوکراں اپنی نونہہ نوں دینا ایں، سس طعنے دیندی اے۔ یاد رکھ، میرے نبی دیاں چار بیٹیاں نیں یار، چار بیٹیاں نیں۔ جدوں میرے نبی دی آخری بیٹی سیدہ زہرا ہوئیاں نا، تے میرے کملی والے نوں مبارک ملی تے میرے آقا اٹھ کے کھڑے ہو گئے، آکھیا، الحمدللہ، الحمدللہ، اللہ تیری ذات دا لکھ لکھ شکر ہے۔ اج بیٹیاں توں منہ موڑیا جاندا ہے، جیہدے گھر بیٹی ہو جائے، ایہہ تے اللہ دی تقسیم ہے۔ یاد رکھیں میری گل، میں جٹ بندہ، جٹکی تقریر کرنا، تیرے سینے وچ میری گل جائے گی، کن چوں نکلن نہ دیاں گا جنی دیر بولاں گا۔ گل اتنی یاد رکھیں، پتر منجی دا وارث نہیں ہوندا۔ پتر منجی دا وارث، دھی منجی دی وارث ہوندی یار۔ باپ دی میت پئی ہووے نا اندر، پتراں آلیو، دھیاں آلیو، قسم پیدا کرن والے دی، جس وقت باپ دی منجی اندر ویہڑے چ پئی ہوندی اے نا، پتر باہر ڈیریاں چ 5 منٹ رو کے چپ کر جاندے نیں، تے دھی ساری رات باپ دے سرہاندی بہہ کے پہرا دیندی آ، پہرا دیندی اے اپنے بابا دا۔ تے فیر نکی نکی گل وی کردی، بابا، توں ٹر چلا ایں، میرا اس گھر نالوں تعلق مک گیا۔ میرا تعلق مک گیا اے۔ جس وقت نوجوان ویر یا انہاں دے دوست آندے نا منجی چکن، تے دھیاں انہاں دے پیراں نوں پھڑ لیندیاں نیں، آہندیاں نیں، چند منٹ رہن دیو، مینوں بابے دی زیارت کر لین۔ دھی ہووے تے دو فرشتے ہوندے نیں، پتر ہووے تے رحمت دا اک فرشتہ ہوندا اے۔ تے جنہاں دے گھر دھیاں نیں، جے صبر کر جان تے رزق انہاں نوں چوکھا ٹھیندا اے۔ باپ دنیا توں ٹر جائے نا، باپ دنیا توں ٹر جائے تے پتراں نوں تاں ہوش ای نہیں ہوندی۔ میں کئی ویکھے نیں بدنصیب، انج کر کے رسیاں دھر کے دوجے ڈنگ ونڈ لیندے نیں۔ تے قاری صاحب، جیہڑی دھی ہوندی نا، انج کر کے سپارہ یا قرآن پاک سینے نال لایا ہوندا اے۔ تے پچھدے نیں لوکی، کدھر جا رہی؟ آہندی، اپنے بابے دی قبر تے جا رہی آں۔ الفاظ بول کے آہندی اے بیٹی کہ بابا، توں چلا ایں، اج توں بعد میں ویراں دے گھر آؤنا اے۔ اگے فخر نال آ جاندی ساں، ہن اس توں بعد پتہ نہیں میرے ویر مینوں چنگیاں سمجھن یا نہ سمجھن، انہاں دی مرضی اے۔ بابا، جدوں دا توں ٹر گیا، میرا اس گھر وچوں تعلق مک گیا اے۔ میں کسے جگہ تے نہیں ویکھیا کہ پتر اپنے باپ نوں بخشائے گا۔ حافظ قرآن ہو جائے، اوہ ہور گل اے، عام پتر دی گل کرن لگا۔ لیکن میں کئی جگہ تے ویکھیا اے، کئی جگہ تے پڑھیا اے، میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام گھر نیں تے اماں عائشہ صدیقہ نے گھر دے وچ، اک عورت آئی اے تے سوال کیتا اے، اماں جی، ساڈے گھر وچ کوئی چیز نہیں، دو بچیاں، اک ایس انگل نال لگی تے اک ایس نال لگی اے۔ تے لے کے آ گئی یار، عرض کردی اماں عائشہ صدیقہ اگے کہ ساڈے گھر کھان نوں کوئی چیز نہیں، کوئی چیز مل جائے گی؟ آپ دے گھر اک کھجور سی تے دتی اس عورت نوں۔ آپ وی بھکھ لگی اے، دو ٹکڑے کر کے نا، دو ٹکڑے کر کے اک ایس بچی نوں دے دتی تے اک ایس بچی نوں دے دتی۔ جس وقت میرے کریم آقا آئے نا، رحیم آقا آئے، مزمل آقا آئے، تے عرض کیتی، سوہنیا کملی والیا، اس طرح اک عورت آئی اے، بچیاں دو نال لا کے آئی اے تے منگیا س کھان واسطے، ساڈے گھر اک کھجور آہی، میں دتی اے۔ اس عورت دے چہرے توں محسوس پیا ہوندا سی کہ اوہنوں بھکھ بڑی شدت دی لگی اے، لیکن اس آپ نہیں کھادا۔ اس ادھی کھجور ایس بچی نوں دے دتی اے، ادھی اس بچی نوں دے دتی اے۔ اتوں اماں عائشہ صدیقہ دیاں اکھاں وچوں آنسو آ گئے تے میرے آقا فرماندے نیں، اے عائشہ۔ جی یا رسول اللہ۔ قیامت دا دن ہووے گا نا، ایہہ عورت جہنم ول جان لگے گی۔ توجہ کر، جہنم ول جان لگے گی، ایہہ دوویں بچیاں اگے دیوار بن کے کھڑیاں ہو جان گیاں۔ یا اللہ، ساڈی ماں خود بھکھا رہندی سی، سانوں کھلاندی سی، ایہہ بچیاں دوویں جہنم ولوں موڑ کے جنت ول لے کے ٹر جان دیاں۔ اگلی گل، ایہہ بچیاں نوں چپ کراؤ یار ذرا، اک ایہناں بالکل بچیاں نوں بٹھا دیو۔ فیر اک لڑکی اوہ ہوندی اے جیہدی شکل خوبصورت نہیں ہوندی، کالا رنگ ہوندا اے۔ پہلے تے جیہڑیاں سساں منگنیاں واسطے آؤندیاں نا، بڑے ٹوراں نال آؤندیاں نیں تے ویکھ کے رشتہ ٹر جاندیاں نیں تے بعد وچ طعنے دیندیاں نیں۔ پہلے مندریاں ریجھاں نال پا کے ٹر جاندیاں نیں، منگنیاں کر کے جاندیاں نیں، پتراں نوں ٹوراں نال شادی کرا کے لے جاندیاں۔ فیر ایڈیاں ایہہ بچے موئیاں ہوندیاں نیں، فیر ایہہ کردیاں کی نیں؟ فیر پئیاں کہندیاں، تیری ٹور ڈنگی اے۔ فیر پئے کہ تیری شکل سوہنی نہیں۔ پہلے جو لے گئی ایں، کوارا ساگ تینوں باپ دتا، اپنے جگر دا ٹکڑا دے دتا اے۔ جس وقت انج دی بچی ٹر جاندی اے نا، تے فیر اوہنوں گھر والے دھکے دینے شروع کر دیندے نیں، سسرال دھکے دینے شروع کر دیندے نیں۔ تیری ٹور چنگی نہیں، تیری شکل چنگی نہیں، تینوں کم نہیں آؤندا، تیرا باپ غریب آ۔ کدی کدی اوہ باپ نوں وچ فون کر لیندی، آہندی، ابو جی، غربت مقدر ای بن گئی اے، طعنے بڑے کھانی آں۔ تے میں کئی غریب باپ ویکھے نیں، کندھے تے انج کر کے چادر رکھی ہوندی تے دھی دے دروازے تے فقیر بن کے بیٹھے ہوندے۔ اپنے داماد دیاں قدماں وچ میں کئی ویکھے نیں، اپنے اپنے جوائیاں دیاں قدماں وچ بیٹھے سسر ویکھے نیں۔ یار، میں غریب بندہ ہوں، میری عزت دا خیال کریں بابا۔ میری دھی نوں دھکے نہ دے۔ چل میں تیرے ناں پلاٹ اپنا گھر والا لوا دینا۔ ایڈی بدبختی اس دنیا دے اندر ہے۔ جدوں اوہ بیٹی چند دن توں بعد فیر جوائی ٹھیک رہندا، فیر بدل جاندا ہے۔ بدلن توں بعد گھر دے وچ واپس آ جاندا ہے۔ برادری والے وی اس بچی نوں قبول نہیں کردے کہ ایندی شکل سوہنی نہیں، کوئی چاچے بابے دا پتر وی قبول نہیں کردا۔ جس وقت اوہنوں قبول نہیں نا کردے تے باپ مزدوری کرن والا، سارا دن ریڑھی لان والا ہے یا باہر جا کے دیہاڑی کردا ہے، اوہنوں پالدا رہندا ہے۔ جدوں قیامت دا دن ہووے گا نا، توجہ کر، قیامت دا دن ہووے گا نا، تے باپ اوندا جہنم ول جان لگے دا تے اللہ دے نال گلاں کرے گی اوہ، یا اللہ، میری شکل سوہنی نہیں، اس توں مینوں سوہریاں کڈھ دتا۔ یا اللہ، میرے ابے نوں توں دولت نہیں دتی، اس توں میرے سوہریاں مینوں کڈھ دتا۔ میرے بابے دا قصور کوئی نہیں، بابا ہن جہنم ول جائے تے میں برداشت نہیں کر سکدی۔ مالک، ایہنوں جنت ول لے کے جانیں۔ بچی انج بازو توں پکڑ کے، بازو توں پکڑ کے لے کے جائے گی۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے چ نیں تے ابو العاص آئے تے میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ابو العاص، میری زینب بیٹی نوں مکے دے وچوں مدینے تے بھیج دیوو۔ وعدہ کر کے گئے، آکھیا میں بھیج دیواں گا۔ جدوں مکے گئے نا تے آکھیا، زینب، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وڈی دھی ہے جیہدا ناں زینب ہے، وڈی دھی ہے۔ تے ابو العاص آکھدے نیں، زینب، میں تیرے بابا نال وعدہ کر کے آیا، تسی تیار ہو کے تے مدینے ٹر جاؤ۔ میرے سرکار دی ہجرت توں بعد 2.25 سال بیٹی، وڈی زینب بیٹی جیہڑی ہے میرے کریم آقا دی، مکے وچ رہی ہے۔ جس وقت تیار ہوئیاں، دو سواریاں تیار ہوئیاں، اک سواری تے آپ تشریف فرما ہوئیاں نیں تے دوسری سواری تے آپ دا دیور تیار ہویا ہے۔ بیٹیاں دے دکھاں والیو، اج اسی زمیناں تے دھیاں دے ناں نہیں لواندے، پتراں نوں حصہ ونڈ کے دینے آں۔ پہلے ہی 4-4 مربعے، 2-2 مربعے پتراں نوں دے چھڈنے۔ لے، میں دھی شریک نوں دے چھڑی اے، میں اوہنوں زمین دیواں، تیری زمین کسے کم نہیں ہونی بیلی۔ حصہ برابر دیویں۔ تیری میری داڑھی سفید ہو گئی، چٹے وال ہو گئے، قبر چ ٹر جانا۔ اک دن ایہہ دھی اے نہ ہووے قیامت والے دن تیرے گل وچ رسا پایا ہووے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی جس وقت چلی، سواری تے سوار ہوئیاں نیں، سوہنے کریم آقا دی، کہو سبحان۔ کریم آقا دی، رحیم آقا دی، مزمل آقا دی، ماہی آقا دی، جند آقا دی، جان آقا دی جدوں بیٹی سیدہ زینب مکے وچوں چلیاں نیں، نال دیور اے۔ سیدہ زینب سواری تے سوار ہوئیاں نیں، مکے دے وچوں باہر نکلیاں نیں۔ اودھروں میرے کریم آقا، رحیم آقا، مزمل آقا، ماہی آقا، جند آقا، جان آقا، نبیاں دے سلطان آقا، رب دے مہمان آقا، سنیاں دی جان۔ اودھروں غلاماں وچ بیٹھے نیں، فرماندے نیں، زید جی، یا رسول اللہ، میری بیٹی مکے وچوں آ رہی ہے، جاؤ رستہ ویکھو نا، جدوں میری بیٹی مدینے چ آوے گی، میں انہاں دا استقبال کراں گا، میں انہاں دا استقبال کراں گا، تاکہ دنیا والیاں نوں پتہ چل جائے نبیاں دے سلطان بیٹیاں نال کنا پیار کردے سن۔ جدوں حضرت زید گئے نیں، میرے نبی دی بیٹی نظر نہیں آئی۔ آ کے عرض کردے نیں، آقا، اجے سیدہ زینب نہیں آئیاں۔ اودھروں مکے وچ میرے نبی دی بیٹی چلی اے، مکے دے بازاراں وچوں باہر نکلی اے۔ حبار بن اسود جیہڑا اے، میرے نبی دا دشمن اے، سواری تے سوار ہو کے آواز دیندا، مکے والیو، اج اس محمد دی بیٹی جا رہی اے، جیندے بابا بدر چ ساڈے جوان مارے سن، بڑے بڑے سردار مارے سن۔ آؤ محمد دی بیٹی دا، اج محمد دی بیٹی توں بدلہ لے لینے آں۔ دھیاں والیو، دشمن دی بیٹی ہووے، لوکی اج وی کنڈ کر دیندے نیں۔ میرے نبی دی بیٹی دا قصور کوئی نہیں۔ حبار بن اسود آوازاں دیندا آندا گئے، جدوں قریب آیا گئے، میرے نبی دی بیٹی سیدہ زینب سواری تے سوار نیں۔ دنیا دے ظالم نے نیزہ ماریا گئے، میرے کریم آقا دی بیٹی دے پیٹ چ لگا گئے۔ کریم آقا دی بیٹی سیدہ زینب زمین تے گریاں نیں، پتھر دی چٹان تے گریاں نیں۔ جدوں پتھر دی چٹان تے گریاں نیں، دنیا دا ظالم خنجر لے کے اتے کھڑا ہو گیا گئے۔ آواز دیندا، مکے والیو، جس محمد توں بدلہ لینا اے، اج محمد دی دھی کولوں بدلہ لے لے۔ جدوں اتنی گل کیتی اے، مکے وچ شور پے گیا گئے، گلیاں وچ عورتاں باہر آ گئیاں نیں، لوکی باہر آ گئے نیں۔ سیدہ زینب دا دیور کمان دے اندر تیر پا کے آندا گئے، دنیا دے ظالما، پچھے ہو جا، اگر ہن توں اشارہ وی کیتا، تیری گردن میں کٹ کے ہوا وچ سٹ دیواں گا۔ ایہہ میرے کریم آقا دی بیٹی اے۔ دنیا دے ظالم نے جس وقت نیزہ ماریا نا، غلطی کوئی نہیں۔ تے میرے آقا صرف رب دی توحید بیان کردے سن، اس توں میرے کریم آقا دی بیٹی نوں نیزہ ماریا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی بیٹی زمین تے گری اے نا، ادھروں ابو سفیان چودھری سی اس وقت، مکے دے لوگ آ گئے۔ جس وقت آئے نا، انہاں آکھیا، اے حبار بن اسود، بڑا ظلم کیتا ای۔ ابو سفیان آکھیا، بڑی زیادتی کیتی آ، دشمنی تے محمد نال آہی، محمد دی بیٹی نال آہی۔ دشمن دیاں وی بیٹیاں ہون تے اپنیاں بیٹیاں ہوندیاں نیں، بڑی زیادتی کیتی آ۔ تے ابو سفیان اجے کلمہ نہیں پڑھیا۔ تے ابو سفیان آہندا اے، اے زینب، اگر چاہو تے میں تہاڈا علاج کرا دینا، میرے گھر رہو۔ تے سیدہ زینب آکھیا، نہیں، میں اپنے بابا کول جانا چاہنی ہاں۔ اپنا دوپٹہ زخماں تے لپیٹ لیا تے آسماناں ول منہ کر کے آکھیا، مالک، تیری رضا تے راضی ہاں، تیری رضا تے راضی ہاں مالک۔ کوئی گل نہیں، میرے ابو کوئی چوری تے نہیں کیتی، میرے ابو انہاں دا کوئی قتل تے نہیں کیتا، صرف تیری رضا واسطے کم کردا رہیا، تیری توحید بیان کردا رہیا، اج انہاں تکلیف دتی۔ جدوں میرے نبی دی بیٹی چلی اے، ادھر مدینے دے اندر میرے کریم آقا پھر فرماندے نیں، زید ذرا باہر نکلو نا، میری بیٹی زینب دا پتہ کر کے آنا۔ دھیاں والیو، دھیاں بڑیاں ہی پیاریاں ہوندیاں نیں، دھیاں منجی دیاں وارث ہوندیاں نیں، دھیاں چڑیاں وانگوں اپنا گھر بناندیاں نیں۔ قسم خدا دی، جس ویہڑے وچ دھی نہ ہووے، اوندا گھر سجدا ہی نہیں اے۔ جدوں گھر وچ دھی ہووے، باپ مزدوری کردا ہووے، باپ زمیندارا کردا ہووے، باپ نوکری کردا ہووے، جدوں شام دا ویلا آندا گئے، بیٹی اپنے دوپٹے نال اپنے بابا دی جتی نوں صاف کردی اے، نال ہولے ہولے گل وچ باہواں پا کے آہندی اے، ابو، میرے گھر دا کچن بنن آلا اے، لوکاں دے کچن بڑے سوہنے نیں۔ باپ مزدوری وچوں کچھ پیسے دیندا گئے، بیٹی اپنے کول رکھ لیندی اے۔ چند مہینیاں دے وچ کچن بن جاندا گئے، پھر چند دن گزردے نیں، پھر نلکے دی خواہش کردیاں نیں، پھر آہستہ آہستہ نلکا لگ جاندا گئے، پھر ہولے ہولے عرض کردیاں نیں، بابل، لوکاں دے گھر سوہنے نیں، میں گھر بنانا چاہنی آں۔ سوہنا جیہا گھر بابل دا بنا لیندی اے، پھر اپنا اک کمرہ مل لیندی اے، اپنے ویراں نوں وی اودھر نہیں آن دیندی۔ آہندی اے، میرا کمرہ گئے۔ اس بھولی نوں کی پتہ گئے، اک دن بابل دا ویہڑا چھوڑ جانا گی۔ اس کملی نوں کی پتہ گئے، ویراں فیر تینوں گھر آن دینا اے یا نہیں آن دینا؟ اپنے کمرے وچ کسے نوں آن نہیں دیندی۔ ادھی راتی وی بابل آواز دیندا اے، اٹھ کے حاضر ہو جاندی اے۔ قسم خدا دی، جدوں میرے آقا دی بیٹی چلی اے، چلدیاں چلدیاں، زخماں دی تاب نہیں لاندیاں، جدوں چلدیاں آ رہیاں نیں، میرے آقا مدینے دے اندر نیں، حضرت زید نوں باہر بلایا گیا، فیر ویکھ کے آئے نیں۔ جدوں تیسری وار میرے نبی دا غلام گیا اے، آ کے عرض کردا اے، آقا، زینب دا سواری نظر آ گئی اے۔ میرے آقا دے غلام اٹھے نیں، میرے آقا اٹھے نیں اپنی دھی دا استقبال کرن واسطے۔ دھیاں والیو، جدوں دھیاں دکھی ہوون، بابا اوہدے سوہریاں تے جاوے، پہلے دھیاں رو پیندیاں نیں۔ بابل تے نظر جدوں پوے نا، دھیاں رو پیندیاں نیں۔ جدوں سیدہ زینب نے دوروں ویکھیا کہ میرے کریم آقا دی دھی دیاں چیخاں نکل گئیاں نیں، سواری تھلے بٹھائی گئے۔ سیدہ زینب میرے آقا دے گل نال لگیاں نیں۔ میرے سوہنے آقا پیشانی چمی اے، سینے نال لا لیا گئے۔ سیدہ زینب روئی جاندیاں نیں، روئی جاندیاں نیں، روئی جاندیاں نیں۔ قسم قرآن دی لوکو، میرے آقا دے صبر دے بند ٹٹ گئے۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دے صبر دے بند ٹٹ گئے۔ سینے نال لا کے آکھیا، بیٹی، کیوں اینا رونی؟ انج کر کے زخماں توں جس وقت پٹی کھولی نا، تے میرے کریم آقا دیاں چیخاں نکل گئیاں، تے آسماناں ول منہ کر کے میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام رو پئے۔ آکھیا، مالک، میں تیری رضا تے راضی ہاں۔ سن 8 ہجری دے اندر میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی بیٹی دا وصال ہویا۔ تے بیٹیاں اک دن ٹر جانا اے، سدا پیکیاں گھر نہیں رہندیاں، انہاں دے لاڈ ماپے ہی لڈاندے نیں۔ میں جس وقت آن لگا تے میری چھوٹی جہی بیٹی کوئی 2.5، 3 سال دی، ایڈی بچی نوں کی پتہ ہوندا کہ باپ دی شان کی اے، باپ نال کی پیار کرنا اے۔ واللہ کہ میرے ہتھ ٹھنڈے نیں، میں وضو کیتا اے تے میرے ہتھ ٹھنڈے نیں۔ انج منجی تے بیٹھی، میں تھلے اوہدیاں جراباں، میں کہیا، بیٹا، ادھر ٹھنڈ لگ جائے گی، میں تیریاں جراباں پانا۔ ہن دی گل اے۔ تے جس وقت اوہ کدھرے ہتھاں نال ہتھ لگے کہ آہدی، پاپا، تیرے ہتھ بڑے ٹھنڈے، لیا میں تینوں گرم، ہتھ تیرے گرم کرنا۔ اپنے ہتھاں وچ لے کے نا تے اپنے منہ نال پھوک پئی ماردی۔ میریاں اکھاں چوں آنسو آ گئے۔ میں کہیا، واہ، اسی کڈے بے قدرے ہاں۔ ایہہ بھولیاں کدی ماں باپ دے نال پیار کردیاں نیں، انہاں نوں دکھ نہ دیا کرو۔ سدا انہاں نہیں جے ایتھے رہنا، اک دن اگلے گھر ٹر جانا۔ سکھ تے صرف ماپیاں دے گھر ہی ہوندے نیں، اگاں پتہ نہیں کنیاں کنیاں تکلیفاں ہوندیاں نیں۔ آہندے نیں دھیاں لئی پردیس وے بابل، دھیاں لئی پردیس وے بابل، تے پتراں لئی جگیراں۔ دھی بھاویں چیمے دی ہووے، بھاویں چٹھے دی ہووے، بھاویں رحمانی دی ہووے، بھاویں کسے نائی دی ہووے، بھاویں کسے ملک دی دھی ہووے، بھاویں کسے انصاری دی دھی ہووے، بھاویں کسے چیمے تے چٹھے دی دھی ہووے، دھیاں گھر نہیں رہندیاں۔ بیلی اک دن پیکے چھوڑ کے ٹر جاندیاں نیں۔ دھیاں دا حق پورا دیویا کرو، قیامت دے دن پچھیا جائے گا۔ ہر اک دی دھی پردیسن ہووے گی۔ کدی جتنی دیر وی ماپیاں گھر رہوے، اک دن جانا پوے گا۔ اس توں آہندے نیں دھیاں لئی پردیس وے بابل۔ پتراں لئی جگیراں چپ رہنا، منہ کجھ نہ بولن۔ دھیاں منہ نہیں بولدیاں، کوئی جہیز تھوڑا دے دیوے۔ دھیاں نہیں بولدیاں، ماں چنگیاں سمجھے دھی فیر وی چپ کر جاندی اے۔ ویر غصے کھو جاون، دھی فیر وی چپ کر جاندی اے۔ ماں ناراض ہو جاوے، دھی فیر وی چپ کر جاندی اے۔ باپ دی منجی دی وارث دھی ہوندی اے، پر باپ اتنا اس دور دا بے وفا کہ دولت پتراں دے ناں لاندا کہ، پتراں دے ناں لاندا کہ، مربعے پتراں دے ناں لاندا کہ۔ جیہڑی دھی خدمت کردی اے، اوہدے ول ویہندا ای نہیں۔ ایسے توں آہنے آں دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جگیراں چپ رہنا، منہ کجھ نہ بولن۔ تے ایہو دھیاں دیاں تقدیراں۔ اک دن دھی ٹوری جانا ہوندا اے، ایہدی مڈ کھول کے تے ایکو زیادہ کردے پئے، ایکو تھوڑی تھوڑی نال کھولے، بڑا سوہنا چلاندے پئے او۔ 25 مربعے والا اک میں واقعہ سنیا، میں آپ کتاب وچ پڑھیا نہیں۔ اک باپ آیا تے اوہدے پنج بیٹے آئے، پنج بیٹے آئے تے 25 مربعے اوہدی زمین آئی۔ آخری گل کرنا چاہنا کیونکہ نماز the time نہ نکل جائے۔ 25 مربعے اوہدی زمین آئی، تے اس جیوندی پیو اپنے پتراں دے ناں 5-5 مربعے لا دتی۔ اسی جیہڑے آ جٹ آں نا، اسی اندر دے کوڑھے ہونے آں۔ میں گل سچی پیا کرنا، میں آپ زمین والا، کوٹھیاں، ڈیرے، سارا کجھ میرے کول، اپنے کول ہے۔ میں اس توں گل کرنا، اپنے آپ نوں اس توں شامل کرنا، بس ساڈا کمینہ پن جے ٹر جائے، ساڈے رنگا ولی ہے ہی کوئی نہ۔ حقیقت ہے۔ چورو جے قطب بن جاوے تے گل بڑی ہوندی، جٹاں چ کوئی مولوی بن جائے تے سمجھو اوہ وی کجھ نہ کجھ لے کے بندا ہے۔ نہیں تے اساں مونٹیسوری سکول تے اوہ سید، سر سید سکالر تے فلانا تے فلانا، ساڈی توجہ ایہہ، ساڈا پتر ڈی پی او بن جائے، ڈی سی او بن جائے، ساڈا پتر جنرل بن جائے۔ گل یاد رکھیا جے، میری گل یاد رکھیا جے، تیرا پتر تھانے دار بن گیا، تھانے چ لتراں توں بچا لے دا، لتراں توں بچا لے دا۔ تیرا پتر جج بن گیا تے عدالت چ بچا لوے گا۔ پتر تیرا وکیل بن گیا، وکالت، چوریاں کرنیاں تے بے ایمانیاں کرنیاں اساں چھڈنیاں نہیں، چلو چوریاں توں بچا لوے دا۔ یاد رکھیں، اک پتر یار رب واسطے اللہ دے راہ تے وی دے نا۔ جیہڑا الحمد توں لے کے والناس تک قرآن تیرے مرن توں بعد پڑھے تے قبر دے وچ مڑو، قبر دے وچ دیوار بن کے قرآن پھردا ہووے، پتر جو دے کے گیا۔ ساڈے اندر اک کوڑھ ہوندا ہے، خدا کرے سارے دعا کرو ساڈے جٹاں دے دلاں وچوں کوڑھ مک جائے۔ کہو نا آمین۔ جنہاں ہولی کیتی اوہ وی کہو سبحان اللہ۔ آمین اچی کہو۔ اس توں کہ ساڈے دلاں وچوں کوڑھ، اسی ہن دھی دے چھڈنے آں، یاد رکھو، اسی دھی دے چھڈنے آں، پال کے پوس کے، جگر دا ٹکڑا ہوندا ہے۔ اونج عزت ساڈی باہر نکلے، کوئی انج کر کے اکھ پٹے، اسی گولیاں نال ریڑھ چھڈنے آں، اسی فائر مارنے، ساڈی عزت ول ویکھیا۔ اونج اسی نکاح کر کے بیٹی دے چھڈنے تے 2 کلے بھوئیں نہیں دیندے۔ دھی دے چھڈنے آں تے 2 کلے بھوئیں نہیں دیندے۔ لے شریک نوں بھوئیں دے چھڈاں، اینی غیرت ہے، اوہ شریک نوں دھی نہ دے۔ او بولو تے سہی۔ ہن بھاویں جٹ تسی محسوس پئے کرو، میں گل تے کرنی ہے نا، گل میرا حق بندا ہے۔ آئے ولا تلبسوا الحق بالباطل وتکتموا الحق وانتم تعلمون۔ ایتھے جیہڑا ملا وی ڈنڈی مارے نا، اوہ وی حلال دا نہیں ہے۔ ایتھے ملا جیہڑا ڈنڈی مارے، چون ٹکیاں واسطے نہیں ماردا۔ بے شک روپیے جنے سٹے جے اپنے واپس لے لو۔ میں گڈی دا کرایہ وی منگاں تے اپنے پیو دا نہیں، ٹر جاواں دا۔ لیکن گل میں کرنی ہے، ایہہ گل کرنی ہے۔ اسی دھی دے چھڈنے آں تے اسی کدی زمین نہیں دتی۔ اور ایمان قرآنی گل ہے، یاد رکھو، دھی تیری اگلے گھر ٹر گئی ہے نا، توں جوائی نال چنگا تعاون کیتا نا تے دھی نال کیتا ہے، کدی دھی نوں کلیاں بہا کے پچھیں، ایہہ پریکٹیکل گل دسن لگا، ایہہ کتاباں توں ہٹ کے، جٹ بندہ ڈیرے دار آں تے میں گل ڈیرے دی کرن لگا۔ دھی نوں پچھیں 10 پتراں دے وچ بہا کے، بئی میری بیٹی حصہ لویں گی؟ تے اکھاں وچوں آنسو آ جان دے تے آکھے دی، بابا میں حصہ نہیں لینا، میں اپنے ویراں نال تعلق ختم کرنا اے؟ میں تعلق نہیں ختم کرنا۔ دھی نہیں منگدی نہیں۔ اسی کمینہ پن کرنے آں، نہیں کدی اوہنوں عید دتی، نہیں اوہدے پچھے کدی سوٹ لے کے گئے، نہیں اوہدی لنگھدیاں خیر خیریت پچھی، نہیں اوہدے بچیاں نال پیار کیتا۔ دادا پوتریاں نوں تے چمدا اے، حسین دا نانا حسین ہوراں نوں چمدا آیا۔ ہائے ہائے ہائے۔ او گل ونڈ دی کر نا، توں پوتریاں نوں چمنا اے تے زہرا دا بابا اپنے نواسیاں نوں چمدا۔ کدی نواسیاں نوں سینے نال لا، فیر میں ویکھاں تے تیرے کول حق منگدے۔ جس ویلے تسی کنڈ کردے ہو، مڑ او ساری ساری رات وی دن وی سوچدی رہندی اے، بئی میرا تے رہیا کوئی نہ، نہ باپ میرے ول ویہندا، نہ ویر ویہندے نیں۔ تے چلو میں مڑ حصہ منگ ای لاں، مڑ بھاویں اوہنوں عدالت وچ وی جانا پوے، بھار ساڈا چک کے ٹر جاندی تے لے مڑ وی جاندی۔ سانوں چنگا ساڈا دھنیا کڈھ کے لے جاندی۔ گل کرنا چاہنا، 5 مربعیاں دا مالک اے باپ، پنج اوہدے پتر نیں۔ جیوندیاں جیوندیاں اس آکھیا بئی جے ایہدے وچوں تریجا حصہ کڈھیا تے پنجی نہ گئے، کم از کم پنج چار، 3 کو مربعے تے قاری صاحب ٹر ای جانے نیں اٹے سٹے نال۔ چوکھے نہ گئے تے 2 مربعے ٹر جانے نیں۔ تے اس جٹ نوں ساری رات نیند نہیں آئی۔ بئی میری دھی 2 مربعے لے کے ٹر جاندی۔ تے جے سوچیں تے تیرے نواسے نیں لے کے ٹر وی جاندے تے فیر کی آہی؟ میری سرکار نے تے اپنے نواسیاں نوں سارا کجھ ای دے چھڑیا۔ آکھیا لو تسی ٹپراں وچ بہہ کے وی گل کرو تے بئی حسنین دے نانے اپنے نواسیاں نوں سب کجھ عطا کیتا اے۔ جس وقت 25 مربعے نیں تے باپ وی بے ایمانی کر گیا۔ سخت لفظ نہیں بولدا، محسوس نہ کر جو، غصے نہ آ جو۔ باپ بے ایمانی کر گیا۔ جیوندیاں جیوندی، دھی اجے شادی نہیں ہوئی تے پتراں دے نام 5 5 مربعے کر دے کے ٹر گیا۔ دھی نوں پتہ لگا، دھی آکھیا، کوئی گل نہیں، میرا بابا جویں خوش اے، میں اونج راضی ہاں۔ نیک دھیاں دیاں نشانیاں ہوندیاں نیں۔ نیک دھیاں جیہڑیاں ہوندیاں نیں، ماں باپ دی چادر اچھالدیاں نہیں۔ اپنے بابے دی چٹی چادر نوں داغ نہیں لگن دیندیاں نیک دھیاں۔ جس وقت 5 5 مربعے ناں لوا دتے، وقت گزردا گیا، جدوں گزردا گیا اے، کہو سبحان اللہ۔ وقت گزردا گیا گے، 25 مربعیاں والا جیہڑا بابا آ گئے، 5 5 مربعے پتراں دے ناں لا دتے نیں۔ دھی نوں 1 کنال وی زمین دی نہیں دتی۔ توں تھوڑا جیہا جہیز دے کے بڑا مان کرنا گے۔ میں 10 لکھ دا جہیز دتا گے۔ قسم خدا دی، کدی سوچیں، دھی بڑی صبر کردی گے، تیرے نال بڑا پیار کردی گے۔ جدوں 25 مربعے گئے نیں، پتر لے کے اپنے بیٹیاں دا جائیداد بنا کے علیحدہ علیحدہ ہو گئے نیں۔ جیہڑی نونہہ دی علیحدہ ہو جاندی اے، بابا کلا رہ گیا گے۔ ہن حویلی وچ کمرہ بن گیا گے۔ مائی بڈھڑا اوتھے رہندے نیں جتھے پکھا کوئی نہیں، جتھے پکھا کوئی نہیں۔ 5 5 مربعے لے کے پتر بہن والے نیں، اپنیاں کمریاں وچ اے سی لگے نیں، ہیٹر لگے نیں، پکھے لگے نیں۔ 5 مربعے دین والے بابے دے کمرے وچ ہن پکھا کوئی نہیں، اے سی کوئی نہیں۔ اپنی جائیداد پتراں نوں دے دتی اے۔ ہن کدی مہینہ اک پتر دے دروازے تے، اماں دوسرے پتر دے دروازے تے۔ نونہہ دا دل کیتا روٹی دیندی اے، ٹھیک اے دے دیندی اے، نہ دیوے اوہدی مرضی اے۔ پر دھی جدوں وی پیکیاں توں آندی، سوہریاں توں آندی اے، اپنی اماں تے ابے نوں کٹھیاں بٹھاندی اے، آہندی اے، بابا، کدی تیری دستار میلی نہیں ہون دتی، ہن تے بڑے داغ پے گئے نیں۔ دھی دستار اتار کے اپنے باپ دے کپڑے دھوندی اے، دھی اپنی اماں دے کپڑے دھوندی اے۔ اودھر سس تے سوہرے دی خدمت کردی اے، ادھر اماں تے ابے دے آ کے گرم پانی کر کے پیر میلاں توں اتاردی اے۔ جدوں باپ دنیا توں ٹر گیا گے، توجہ کریں دھی دی شان سنن آلیا، میں دسنا چاہنا واں، او 25 مربعیاں دا باپ، جدوں بابا دنیا توں ٹر گیا گے، جنازے واسطے لوگ جنازے گاہ اندر لے گئے نیں۔ جدوں جنازے گاہ اندر لے گئے نیں، قسم خدا دی صفاں بن گئیاں نیں۔ مولوی صاحب اگے کھڑے نیں، اگلی صف دے وچوں اک بندہ نکلی آ گئے، 20 لکھ دا چیک کول اے، اس بابے دتا سی، سٹام کول اے، فوٹو کاپی شناختی کارڈ دی کول اے۔ باہر نکل کے آہندا، جیہڑے ایہدے پتر پنج نیں، جنہاں 5، 5 مربعے لئے نیں، میں اس بابے توں 20 لکھ لین آ گیا، ہن مینوں کوئی 20 لکھ دیوے، جنہاں 5، 5 مربعے لئے نیں۔ قاری صاحب تھلے منہ ہو گیا گے، کونی مار کے آکھیا، سن کون پیا بولدا گے، تیرے بابے دا قرضہ لین دین والا پیا بولدا گے۔ پتر بول کے آہندا گے، میرا اپنا گزارا مشکل نال ہوندا گے۔ نظراں تھلے ہو گئیاں نیں۔ دوسرے پتر نوں دسیا، بول نا۔ دوسرا پتر آہندا گے، میرا پتر امریکہ پڑھدا گے، میں فیس بڑی مشکل دینا واں۔ تیسرے توں وی بہانہ بن گیا گے، چوتھے دا بہانہ بن گیا گے۔ جس قرضہ لینا اے، 20 لکھ دا چیک لے کے کھڑا ہو گیا گے۔ آہندا، اونی دیر تک جنازہ نہیں ہون دیواں گا، جنی دیر تک میرے قرضے دی حامی کوئی نہ بھرے۔ لوکو، گھنٹہ گزر گیا گے، 2 گھنٹے گزر گئے نیں۔ ادھر بیویاں گھر وچ روندیاں پئیاں نیں۔ ہولی ہولی گل چلدی قبرستان دے جنازے گاہ وچوں پنڈ وچ آئی اے۔ لمبردار دا جنازہ ڈکیا گے، ممبر صاحب دا جنازہ ڈکیا گے۔ اک دی اک دھی اے، اٹھ کے آہندی اے، گل کیویں کیتی آ؟ ہائے ہائے۔ گل کیویں کیتی آ؟ اس آکھیا، چودھرانیے بس کر دے، تیرے بابے دی لاش خراب ہو جائے گی، تیرے ویر تے اٹھے نہیں اے۔ جدوں اتنی گل کیتی اے، دھی سر تے دوپٹہ لیا گے، دل چھننی چھننی ہو گیا گے، روندی روندی پردے دے اندر ٹر گئی اے۔ اپنے بابا دے جنازے گاہ وچ پہنچی اے، جتھے بابل دی منجی پئی اے، اپنے بابل دے کفن دے بند کھولے نیں، چہرہ ننگا کر کے اپنے بابل دے چہرے تے منہ رکھ کے آہندی اے، بابا، ایہہ تے 20 لکھ اے، تیری بیٹی جان وی دے دیوے گی۔ بابا، میرے ہوندے تیری لاش خراب نہیں ہووے گی۔ ہائے ہائے ہائے۔ او یار، دل دی تختی توں سن، دنیا دار بن کے نہ سن۔ میں پڑھدا ای دل دی تختی توں آں، میں انج چ پریکٹیکل اوتھے جاندا پیا، بناوٹی گل ای نہیں میرے کول ہوندی۔ بابا، میں تیری لاش خراب نہیں ہون دیواں دی، 5 مربعیاں دی گل نہیں۔ ایہہ دھی اے تے بول کے آہندی اے، جیہدے کول 20 لکھ دا چیک اے، اراں آ جا، میں تینوں پیسے دینی آں، 50 لکھ دے مکان دیاں چابیاں تلی تے رکھ دتیاں نیں۔ آہندی اے، لے بابا، تیرا 20 لکھ دا قرضہ ادا ہو گئی۔ تے اوہنوں بول کے آہندیاں نیں، تیرا 20 لکھ اے، آ 50 لکھ دیاں چابیاں رکھ لے، مکان دیاں چابیاں نی، جے ہور وی کوئی ہووی مینوں دسیں۔ انج جنازے ول منہ کر کے، صفاں ول منہ کر کے بیٹی بول کے آہندی اے، جے کسے ہور وی لینا اے، جلدی نال دسو، میرا بابا جنت ول جا رہیا اے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ ہن ٹائم کوئی نہیں، جے میں اگے بولاں تے نماز چلی جائے گی۔ اللہ اپنے حبیب دے صدقے ساڈے اس ویر محفل کرائی، اللہ پاک ایہدے بابا نوں، انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے، اور انہاں دی بیٹی جیہڑی دنیا توں چلی گئی اے، اللہ اس بیٹی دے صدقے ساڈے ساریاں دے گناہاں نوں معاف فرمائے۔ وآخر دعوانا۔ أعوذ